نور الإيمان واشرح صدورنا بالقرآن نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأطيعوا الله والرسول لعلكم ترحمون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين درود پاک پڑھیں اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم واجب الاحترام سامعین عزیز کرام تساں حضرات دی خدمت وچ سورہ آل عمران شریفہ آیت نمبر 132 تلاوت کرن دی سعادت حاصل کی تھی دعا ہے مالک ذوالجلال صحیح معنی دے اندر حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرماوے اس تو بعد اللہ کریم میں کو اور تمام سنن والا کو قرآن و سنت دے مطابق صحیح عقیدہ اور عمل نصیب فرماوے سارے مل باون دا مقصد صرف یہ ہے کہ اللہ تعالیٰ راضی ہو کہ سارے واسطے نجات دا فیصلہ فرما دے
بڑی خوشی ہوندی ہے جی دروس قرآن دیا محفلہ میں اہتمام ہوئے انعقاد ہوئے دوستاں دے نال ملاقات ہوئے اے اشاعت التوحید و سنہ کو اللہ نے امتیازی شان عطا فرمائی ہے اے دروس قرآن والی ذالک فضل اللہ یؤتیہ من یشاء مولانا محمود صاحب نے الحمدللہ درس قرآن دا خلاصہ تا تھوڑے سامنے عرض فرما چکے ہیں آج دا اے دن 14 اگست دے نا دے نال موسوم ہے اس دن وطن عزیز دا ہر شہری بڑا ہی خوش نظر آندا ہے خوشیاں دے اہتمام نویں کپڑے دوست احباب نال ملاقاتاں ٹرنا پھرنا کھاونا پیونا بچہ کو گھن کے بزرگاں تک ہر بندہ خوشی دا اظہار کریندا ہے اپنے اپنے انداز نال خوش اس واسطے تھیندا ہے کہ اللہ نے اسیکوں ایک ملک عطا فرمایا ہے آزادی والی نعمت نال اللہ نے نوازا ہے آزادی اللہ دی بہت بڑی نعمت ہے لیکن اس بندے دی خوشی دا کے حال ہو سی جیرا بندہ جہنم دی آزادی چاہندا ہے اور تیاری چ لگا ہوئے ہے اصل آزادی جہنم کو آزادی ہے اپنی آخرت علی زندگی آزاد کراونی ہے جہنم کو آزادی تاں ملتی ہے جو کوئی رحم کرے اللہ نے رحمت کی تھی رحم کیتا پاکستان اللہ نے آزاد کروا دیتا اس واسطے جو اس آزاد ملک دے اندر رہ کے اپنی آخرت دی آزادی دی تیاری آزاد تھی کہ کرو او ملک جتھاں چند مسلمان لوگ رہندے ہیں غیر مسلم ممالک وہ نماز اپنی مرضی نال نہیں پڑھ سکتے قربانی اپنی مرضی نال نہیں کر سکتے قرآن دی تلاوت مدارس مساجد کوئی نہیں لک لک کے عبادت کریں دیں بڑی مشکل دی زندگی حتیٰ کہ حجاب بھی نہیں کر سکتی اللہ نے اے ملک دیتا ہے آزاد کرا کے تا آزادی دا شکریہ اے ہے حقیقت دے اندر کہ بندہ اپنی آخرت دی آزادی آزاد تھی کہ اس آزاد ملک وچ کرے تے آزادی دے گر کون سکھے سی آزادی دے قانون کون دسے سی آزادی دے طریقے کون دسے سی او اگر کوئی دس سکتا ہے تو صرف رب دا قرآن دس سکتا ہے کہ جہنم کو آزاد کیویں تھیونا ہے
کیڑا انداز اپناونا ہے، کیڑا طریقہ اختیار کرنا ہے، سمجھ آندی پئی ہے جی گل دی؟ حقیقی آزادی کیڑی ہے؟ جہنم کول جیڑی آزادی مل ونجے ہی حقیقی آزادی ہے۔ دعا ہے اللہ تعالیٰ اس آزاد ملک وچ رہ کے اللہ آخرت علی آزادی دی تیاری دی توفیق نصیب چا فرماوے۔ بہت بڑی نعمت ہے میرے بھائیوں۔ کداں سارے کول کہہ نہیں پوچھا نماز تے مسجد کیوں آندا پی ہیں، مدرسہ کیوں بنادا پی ہیں؟ تھوڑیاں عورتاں حجاب تے پردہ کیوں کی تھی ودن؟ نا جی، اللہ نے یہ موقع عطا فرمائے کہ دین دے اتے عمل کر کے، شریعت تے عمل کر کے، اللہ کو راضی کر کے آخرت دی آزادی دی تیاری کرو۔ ارادہ ہے انشاءاللہ قانون پوچھڑیں قرآن کول، طریقے تے گر پوچھڑیں قرآن کول، جو آزادی جہنم کول کی میں مل سی۔ سورت دنا سورہ آل عمران، چوتھا پارہ اور آیت نمبر 132۔ اعوذ باللہ من الشیطان الرجیم وَأَطِيعُوا اللَّهَ وَالرَّسُولَ۔ ہر بندہ چھوٹا ہے یا وڈا ہے، مرد یا عورت، ہر بندے دی زبان وچوں سن دے وے، ہر بندہ آدھے اللہ رحم کرے۔ بھئی سیلاب آ گیا ہے، اللہ رحم کرے۔ مہنگائی ودھ گئی آدھے اللہ رحم کرے۔ بے موسمیاں بارشاں آندیاں پئین، اللہ رحم کرے۔ اولاد نہ فرمانے، اللہ رحم کرے۔ معاشی تنگی ہے، اللہ رحم کرے۔ ملک دی باغ دوڑ سنبھالن والا کوئی نہیں، اللہ رحم کرے۔ ہر بندہ چاہندا ہے جو اللہ رحم کرے، اللہ دی رحمتاں میں۔ اللہ کریم فرمانے آؤ میں تو کو دسینا جو میریاں رحمتاں کیویں آندیاں۔ وَأَطِیعُوا اللَّهَ، فرمایا اللہ دی گل منو، اللہ دی اطاعت کرو، اللہ دیاں فرم برداریاں شروع کر دیو، ساری کائنات تھوڑی فرم بردار بن ویس۔ اج کیوں اساں پریشانی دا شکار ہیں؟ اس واسطے جو اللہ دیاں نافرمانیاں اسا خود کرنے ہیں۔ اللہ فرمائن آؤ میری گل چا منو تے میرے رسول دی گل منو، میرے رسول دے طریقہ دے مطابق اپنی زندگی چا گزارو۔ یا اللہ تیری گل من ونیوں تے تیرے رسول دی گل بھی من ونیوں، فائدہ اللہ کریم فرمائن لعلکم ترحمون۔ وقت دیکھو میں اللہ دیا رحمتاں کیویں نازل تھینن تھوڑے ہوتے، میں اللہ نے اے قرآن نازل کیتا ہے، میرے محمد الرسول اللہ نے اے قرآن بیان کیتا ہے۔ اپنا عقیدہ بھی قرآن والا بناؤ، اپنا عمل بھی قرآن والا بناؤ۔ جویں میں اللہ آکھاں ویندا اویں کرو ویندے، جویں میرا پیغمبر کر کے دکھاوے ویندا اویں کرو ویندے، لعلکم ترحمون۔ اگر اللہ تے اللہ دی گل مان ونیوں تو کہ خیال رحمت آسن یا نہیں؟ اللہ دا قرآن سچا، آکھو اللہ دا قرآن۔ اللہ کریم فرمائن
سارعوں رحمت تامل سی کوشش کرنی پوسی محنت کرنی پوسی کوئی قدم ہلاونا پوسی زبان ہلاونی پوسی اللہ کریم فرمائن سارعوں الی مغفرہ دوڑ لو بھجو مغفرت والے پاسے اللہ کول اپنے گناہاں دی معافی منگ گنو اللہ کریم فرمائن و جنت جیرے ویلے تساں میں اللہ کو راضی کرن لگ ویسو میرے رسول دی اتباع کرن لگ ویسو میں اللہ کریم تو کو جہنم کو آزاد کر کے جنت دے اندر داخل کر دے ساں و جنتین بھجو جنت والے پاسے دوڑ لو جنت والے پاسے اگر حقیقی آزادی چاہندے وے حقیقی آزادی چاہندے وے تا فرمایا آؤ جنت والے پاسے آؤ جنتیاں والے اعمال کرو اللہ کریم فرمائن ودے وے تساں دنیا دیاں آزادیاں طلب کریں دے آؤ میں اللہ جنت والے پاسے سجینا جنت عرضها السماوات والارض فرمایا جنت دا رقبہ آسمان و زمین دے برابر چوڑائی یہ جنت دی او جی اتنی چوڑائی تے لمبائی یعنی ہر چیز دی چوڑائی گھاٹ ہوندی ہے تے لمبائی اس دی زیادہ ہوندی فرمایا چوڑائی زمین و آسمان دے برابر لمبائی دا اندازہ خود لو جو کتنی لمبی جنت کتنی چوڑی جنت فرمایا اے دنیا لے پلاٹ رقبے ساری زندگی کھپیں دے کھڑوتے ہوئے میرا پلاٹ ہو ونجے میری جائیداد بن ونجے میری فلانی زمین بھی میری ہو ونجے فلانی بھی میری ہو ونجے این حساب دے اندر نماز بھی رہ گئی ہے روزہ بھی رہ گیا ہے اللہ دے احکام بھی رہ گئے فرمایا آؤ جنت والے پاسے آؤ اپنے آپ کو جہنم کو آزاد کرو اصل حقیقی آزادی یا جہنم کو آزاد تھی ونے اے اللہ اے جنت بنائی کہندے واسطے بھی ایڈی وڈی جنت چوڑائی ہوندی آسمان و زمین دے برابر ایک کہندے واسطے تیار کی تھی بھی اللہ کریم فرمائن اعدت للمتقین فرمایا اے جنت میں متقی لوگاں واسطے تیار کی تھی اے متقیاں واسطے میں اللہ نے جنت تیار کی تھی متقی کون اللہ نے ذکر فرما رہتا ہے کہ متقی کون متقی لوگاں دیا نشانیاں اللہ کریم نے بیان فرما رہتی ہیں اللہ کریم فرمانے الذین ينفقون فی السراء والضراء متقی او ہوندے جرا میں اللہ دے نام دے اتے خرچ کریں دے حالت چنگی ہووے ستامی میں اللہ دے نام تے خرچ کریں دے حالت تنگ ہووے ستامی میں اللہ دے نام تے خرچ کریں دے غیر اللہ دیا نا دیا نظرہ نیازہ نہیں دیں دا غیر اللہ دے نام تے خرچ نہیں کریں دا بلکہ خرچ کریں دے تا میں اللہ دے نام دے اتے فرمایا اے بندہ متقی ہے جیرا ہر وقت اللہ دے نام دے اتے خرچ کرن والا ہوئے انہیں جو امیر خرچ کریں دے غریب نہ کریں سخاوت ہی مزاج ہے یہ اللہ جے کو عطا چا کرے غریب ہوئے یا امیر ہوئے وہ اللہ دے نام دے وقت خرچ کریں دے دعا ہے اللہ تعالیٰ اتنا حلال طیب رزق عطا فرماوے جو اللہ دے نام دے خرچ کرنا لے بڑھو یہ بہت بڑی صفت ہے سخاوت جی دوجی صفت فرمایا متقی لوگا دی دوجی صفت والکاظمین الغیظ فرمایا متقی بندہ
جہندے واسطے میں اللہ جنت تیار کی تھی، جہندے واسطے میں جہنم کل آزادی دا اعلان پیا کرے نا، متقی او ہوندا ہے جرا غصہ پی ونجے، کاوڑ پی ونجے۔ لیکن اج حالت اے بن گئی ہے جیڑا بندہ غصے دا تیز ہوئے آدن بہوں بہادر ہے، بہوں تکڑا بندہ ہے، بہوں کاوڑ والا بندہ ہے۔ کاوڑ دا آ ونجنا، غصے دا آ ونجنا اے برا نہیں، غصے دا کڈھنا برا ہے، تو فطری غیرت غصہ آوے، لیکن غصہ کڈھنا نہیں۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے نزدیک فضیلت والا گھوٹ جیرا بندہ پی ونجے، فرمایا او ہے غصے دا پی ونجنا، اے گھوٹ اللہ کو بہوں افضل ہے۔ اج تیرا تے میرا حال ہے، ایک بندہ دوجے تے غصہ کرے، اساں کوشش کریں نہیں جو زیادی لڑائی بنے، تکڑا تھی یار، تکڑا تھی، دوجے کو آدھے اچھا اے تے کو بے عزت کی تھی، کھوڑا تو چوپ بیٹھے، غیرت کونی تیرے چ، یہ لڑاون پیڑا۔ فرمایا کہ متقی بندہ او ہوتا ہے جرا غصہ پی ونجے۔ اللہ دے پاک پیغمبر فرمایا لیس الشدید بالسرعہ، پہلوان او نہیں جرا کھاڑے دے اندر آن کے کہ گڈا ہاوے چا کنڈ لواوے چا، اے پہلوان نہیں۔ فرمایا انما الشدید الذی یملک نفسہ عند الغضب، اللہ دے پاک پیغمبر فرمایا اصل پہلوان او ہے جو غصہ آویستے غصے تے اتے کنٹرول کر ونجے، اپنے تے کنٹرول کرے۔ اے دوجی صفت ہے جنتی لوگاں دی، کوشش کرنی ہے بے اے جنتیاں لے صفتاں اسا اپناؤں، سمجھ آئی کہ نہیں؟ تیجے نمبر دے فرمایا جنتی کونن، متقی لو کونن، فرمایا والعافین عن الناس، لوگاں کو معاف کرنے من والا بندہ متقی ہے۔ اے نہیں جو دل دے اندر گال رکھی ودوے سالاں سال گزر ونجن۔ جنتی بندہ متقی بندہ او ہوندا ہے جو لوگاں دیاں غلطیاں معاف کر ونجے، کوئی مال کھادی ودے تاوی معاف کر دے وے، کوئی گال مندہ کڈھی ودے تاوی معاف کر دے وے، کوئی بہتان لئی ودے تاوی معاف کر دے وے۔ ہاں جی، فرمایا کہ معاف کرنا سکھو، جیرے لے تساں میری مخلوق کو معاف کرے سو دی قیامت دے میں اللہ تھوڑا کو معاف کر دے ساں۔ سودا سستا ہے کہ نہیں؟ اتھا کاس چاہ ونیوں، لیکن قیامت علی جوار دی سختی بہوں اوکھی، اللہ تعالیٰ قیامت دیاں سختیاں کل بچاوے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، قرآن دے درس دے نال نال حدیث رسول اللہ بھی، اللہ دے پاک پیغمبر فرمایا دی قیامت دا ہو سی، محشر دا میدان لگا ہو سی، سناٹا چھایا ہویا ہے، ساری مخلوق اللہ دے دربار تے حاضر ہے۔ اللہ کریم نے اعلان کرنا ہے او لوگ اٹھی کھڑو وہ جنہ دا میں اللہ حق دے منے، اللہ نمازی موجود، تہجد گزار موجود، شب زندہ دار موجود، صدقے خیراتاں کرن والے موجود، لیکن چاند بندے اٹھ سن۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا لا یقوم الانسان الا عفا، اون جوار اللہ دے اعلان تے صرف او لوگ اٹھی کھڑو سن جرے دنیا تے لوگاں کو معاف کریں دے رانے ہیں۔ اللہ فرمایا میں انہاں دا حق دے ونا اٹھی کھڑو، کتنی بڑی فضیلت ہے۔ اللہ تعالیٰ سکوں انہاں لوگاں چو بناوے جرے معاف کرن والے۔ سارا حال ہے سالاں سال گزر گئے نہ کہ مامے دے گھر نہیں ونجنا،
چاچے دے گھر نہیں ونجنا، پھوپھی دے گھر نہیں ونجنا، فلانے رشتہ دار دے گھر نہیں ونجنا۔ اکھے کیوں؟ میں کو ہیک موقع تے بے عزت کر گیا آئی، میں کو فلانی گھر لاکھ گیا آئی۔ آپ بھی نہیں ویندا تے اپنی اولاد کو بھی منع کریں دے۔ اللہ کریم فرمائنے متقی تے جنتی بندہ او ہے جرا لوگاں کو معاف کرن والا ہوئے۔ اگر چاہندے بے جو اللہ سہ کو معاف کرے وقت میری مخلوق کو معاف کر دیتا کرو۔ والعافین عن الناس، فرمایا اللہ کریم نے کہ میرے نا تے خرچ کرنا اے بھی نیکی، تے غصے کو پی ونجنا اے بھی نیکی، لوگاں کو معاف کرنا اے بھی نیکی۔ واللہ یحب المحسنین، فرمایا میں اللہ کو بھاندے بھی اوے ہن جرے دلوں نیکیاں کرنا لے اوین۔ میں اللہ کو اوے پیارے لگ دیں جرے نیکیاں کرن والے ہووین۔ فرمایا انسان اللہ دے ناتے خرچ بھی کریں دے، غصہ بھی پی وین دے، لوگاں کو معاف بھی کریں دے۔ انسان کنا غلطی کمی تھی وین دی بتقاضے بشریت۔ اللہ کریم فرمائے والذین اذا فعلوا فاحشة، او لوگ جس وقت کر بانن کوئی بھی حیائی دا کم، گناہ دا کم، او ظلموا انفسہم، یا ظلم کر بانن اپنی جانا دے اتے گناہ کر کے، ذکر اللہ، فوراً اللہ کو یاد کریں دن۔ انسان گناہ تھی ویندے، فرمایا گناہ کرن تو بعد بھول نہیں ویندے بے چلو گناہ کروں ودے سارے گل پچھن والا کون ہے؟ فرمایا ذکر اللہ، اللہ کو یاد کریں ان کیوں؟ فاستغفروا لذنوبہم، اللہ کریم کو اپنے گناہاں دیتے غلطیاں دی معافی منگنے، ہاتھ بعد کھڑونن اے اللہ غلطی تھی گئی ہے، گناہ تھی گیا ہے، قصور تھی گیا ہے، معاف چکر۔ فوراً اللہ کول گناہ دی معافی منگن۔ فرمایا ہاں ہاں اللہ کول معافی منگنی چاہیے۔ من یغفر الذنوب الا اللہ، کون ہے جرا معاف کرے گناہاں کو سوائے اللہ دے؟ غلطیاں اللہ تو علاوہ انسان اگر دوجے انسان کو چھوٹی جیاں غلطی تھی گئی ہوں دے حق کی معاف نہیں کریں دا۔ ڈاہا دفعہ دروازے تے ونجو واجی محلے دے کیا وڈے بندے کو کیا بزرگ کو ہیں جی چاند بندہ کو ٹور کے گھین ونجو تاں ون کے بڑی اوکھاں تے معاف کریں دے۔ فرمائے من یغفر الذنوب الا اللہ، وڈے کل وڈا گناہ تھی ونجے اللہ فرمانے آ میرے دروازے تے میرے کل معافی مانگ، بغیر گلہ دیتے تے فوراً معاف کر دے۔ من یغفر الذنوب الا اللہ ولم یصروا علی ما فعلوا، فرمایا متقی بندہ جنتی بندہ او ہے جرا اپنے گناہاں تے اصرار نہ کرے، زد نہ کر باوے، گناہ تو بعد گناہ، گناہ تو بعد گناہ۔ فرمایا نا غلطی تھی گئی اللہ کو معافی منگ دے، وہم یعلمون، اے چنگی طرح جان دے جو اللہ انہیں کو ناراض ہے، یہ معافی منگ دے اللہ کو۔ اللہ کریم فرمائیں اے لوگ جنہ دا ذکر تھی ہے پیچھے، اللہ دے نا دے خرچ کرن والے، غصہ پی ونجن والے، اللہ دے نا دے اتے خرچ کرن والے، لوگاں کو معاف کرن والے، گناہ تھی ونجے اللہ کل معافی منگن والے، اپنے گناہاں تے اصرار نہ کرن والے۔ اللہ کریم فرمائیں اولئک جزاؤہم مغفرۃ من ربہم، یہ لوگ جو بدلہ دے سی انہاں کو مغفرتن، انہاں دا رب بخشش دے ذریعے اللہ کریم انہاں دیاں غلطیاں معاف فرما دے سی، انہاں دیاں لوگاں دیاں وجنات تجری من تحتها الانہار، دنیا دے اندر بھی اللہ انہاں کو معاف کر دے سی، دین قیامت دے انہاں واسطے باغات ہو سن جو جاری ہو سن کو لو تلے انہاں دے نہراں ہمیشہ راسن، انہاں باغاں دے اندر انہاں کو تو کڈھان والا کوئی نہ ہو سی۔ فرمایا اللہ انہاں کو جنات دے اندر داخل فرمائے سی، تے نہراں ہو سن، تے کتنے قسم دیا نہراں ہو سن۔ سورت دنا سورہ محمد
صلی اللہ علیہ وسلم 26 پارہ آیت نمبر 15 اللہ فرمائے جنت بس وہ نہر ہی قسم دی ہو سی فرمایا نا مثل الجنت التي وعد المتقون مثال جنت دی او جنت جو وعدہ دیتے گئے متقی لوگ جنہ کو اللہ نے جنت دا وعدہ دیتا ہے فرمایا اس جنت دے اندر فیہا انہار اس جنت دے اندر ہیک نہیں کئی قسم دیا نہراں سے یا اللہ کیریاں نہراں جنت دے اندر ممائن فرمایا پانی دے نہراں غیر آسن ایسا پانی جنہ ذائقہ کنا خراب نہ تھی سی مٹھا پانی چٹا پانی صاف ستھرا پانی فرمایا ہی کو نہر اللہ کریم نے جاری کرنی ہے پانی دی وَأَنْهَارٌ فرمایا دوجی نہروں سے مِن لَبَنٍ دودھ دی نہروں سے لم يتغیر طعمه ایسا دودھ جاندہ ذائقہ بھی تبدیل نہ تھی سی اتھا دا دودھ ملدا نہیں نا دنیا تے پیسہ نال بھی نہیں ملدا تے جنت دے اندر اللہ نے متقی لوگاں واسطے دودھ دیاں نہراں جاری کر دی تھی خالص دودھ لم یتغیر طعمه تریجے نمبر دے فرمایا وانہار من خمر لذت للشاربین نیرہ حسن کلو شراب پاکیزہ دے لذت للشاربین مزہ دے سن پیوان والا کو ایسی شراب جہندے نال سر دا درد نہیں ہونا جہندے نال دماغ خراب نہیں تھی ہونا اللہ دی بنی ہوئی شراب دیاں نہراں حسن اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ جیرا بندہ دنیا دی شراب پیندہ ہے اللہ کریم کو دنیا لی شراب تا گھوٹ بھی نہ چکھے اللہ تعالیٰ حفاظت فرماوے جی سیڈی بھی تے سیڈی نسلان دی بھی اللہ حفاظت فرماوے چوتھے نمبر دے فرمایا وَأَنْهَارٌ مِّنْ عَسَلٍ مُصَفَّى نہراں حسین ماکھی دیاں شہد دیاں نہراں سبحان اللہ خالص شہد آدھن جی ہے کہ یہ سارے کل شہد پیے دکان تے سارا کاروبار ہے خالص شہد ایسا اپنا گھر بنے نہیں ہتھاں دا بنائے وہ دوجہ بنے نہیں نا ڈبان فرمایا اللہ کریم دا بنا ہویا جنت دا شہد تے شہد دیاں بھی نہراں پانی دی نہراں دودھ دیاں نہراں شرابن طہورا دیاں نہراں تے ماکھی دیاں نہراں آکھو اللہ نصیب چا کرے یا اللہ یہ نہراں کہندے واسطے فرمایا نعم اجر العاملین واہ واہ اجر عمل کرن والاں دا واہ واہ اجر عمل کرن والاں دا انہاں نے اللہ دی گل دے اتے عمل کیتا اللہ کریم نے انہاں واسطے جنت دی نعمت تیار کر دیتے خلاصہ کلام ہے کہ جنت تعامل سی جو جہنم کل آزادی حقیقی مل ویسی تا جہنم کل حقیقی آزادی جرے ویلے مل ویسی اون ویلے اللہ کریم جنت عطا فرمیسی تے جنت اللہ دیونی متقیاں کو تے متقی لوگاں دیاں صفتاں سن چکے وے دعا ہے اللہ تعالیٰ سے کو متقین دے وچوں بناوے جا اللہ اکبر اللہ رحم کی میں کرے سی جو نیکی والے پاسے آسو یہ صفتاں اپنے سوں تا اللہ تعالیٰ رحمت فرمیسی اے جڑے رحم دے راٹ لا چکے ایسا کہ یا اللہ تو رحم کر یا اللہ تو رحم کر رحم دا گر اللہ نے دسے کہ رحم تا تھی سی جو یہ صفتاں اپناو سورت دنا سورہ انعام 8واں پارہ آیت دا نمبر 155 فرمایا تو سا رحم دی امید رکھی کھڑو دے میں اللہ رحم کرے سا میں ہاں ارحم الراحمین لیکن رحم کی میں تھی سی او میں اللہ تو گور رسا سورہ انعام آیت نمبر 155 اللہ کریم فرمائے وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ فرمایا ایک کتاب قرآن انزلناہو میں اللہ کریم نے اس قرآن کو خود نازل کیتا ہے مبارکن یہ بڑی برکت والی کتاب ہے بڑی برکت والی کتاب ہے قرآن کو جو ہٹ گئے آدھے او استاد جی برکت دا پیرا رکھو
غلط گل ہے. برکت دے والا اللہ ہے. مولوی دے پیر وچ برکت نہیں، برکات دہندہ کون ہے؟ صرف اللہ ہے. او پیر صاحب برکت دا پیرا رکھو، او جی سری گاما جتے برکت دا ہاتھ رکھو. نہیں میرے بھائیو، برکت کہندے ہاتھی چ نہیں، برکت کہندے پیری چ نہیں، برکت کہندی شوفی چ نہیں، برکت اللہ دے ہاتھی چ. اللہ کریم فرمانے تبارک الذی نزل الفرقان. برکت دیون والا او ہے جرا قرآن نازل کرن والا ہے. قرآن نازل کرن والا اللہ تبت من گنو جو برکت دیون والا بھی صرف اللہ. تبارک الذی بیدہ الملک. فرمایا برکت اون دے ہاتھی چے جیندے ہاتھی چے ملک تے کائنات اے کائنات دا مالک اللہ. تا عقیدہ رکھو جو برکت دیون والا بھی صرف اللہ. یہ نہ آکھا کرو جو او برکت دا پیرا رکھو. یہ تھوڑیاں برکتیں جی عام آکھ پہنے لوگ پڑھے لکھے ہی آکھ پہنے. اللہ کریم فرمانے اے قرآن برکت والی کتاب ہے. قرآن والا عقیدہ بناؤ، قرآن والا عمل بناؤ. برکتاں آسن، برکتاں تا آسن. اپنی اولاد کو قرآن سکھاؤ، برکتاں آسن. اپنی بیوی کو قرآن دا آکھو پڑھ تلاوت کر قرآن دی، گھر دے اندر برکت آسی. اپنی نوحاں کو آکھو جو قرآن پڑھو، قرآن نال برکت آسی. اپنی دھیاں کو قرآن سکھاؤ، اپنے بچوں کو قرآن سکھاؤ، محلے دے بچوں کو قرآن سکھاؤ. تا اللہ دی طرفوں برکت دا نزول تھی سی. مبارکون اے قرآن برکت والی کتاب ہے. تے جیرے لسے کو ضرورت پوندی ہے آوینے مسجد دے اندر مولوی صاحب طالب دے ختم پڑھاونا ہے تو سب برکت دے امیدواری وے. ہاں جی کی میں برکت مل سی تو کہ دساں جو طالب بہن اندر قرآن پڑھ دینو تھا. طالب تشو دے طالب ہونے وہ آپ تھکے ود ہونے بھئی اللہ کرے کو ختم لاگ بنے جو آج پڑھائی دی چھوٹی دی بنی اتنا من کے پڑھ سن کیا کو وضو ہوندہ ہے نہیں ہوندہ بس سوچو دے لٹ دے رہنے کوئی وقت آونے تو جلدی جلدی قرآن کھول بانے. ایک گال حقیقت ہی نہیں سیانے تھی وہ. آپ گھر دے اندر بالاں کو پڑھو، اپنی بیوی کو، اپنی نوح کو، اپنی بچیاں کو قرآن سکھاؤ تاکہ جیرے قرآن دی ضرورت بوے تا آپ قرآن چاہ بہتے پڑھو. برکت والی کتاب ہے، کرایہ لے نہ سڈو. ہاں اگر تو کو بہت شوق ہے اللہ دے نا دے کھواونا، اللہ کھواونا چاہیے ہے. قرآن پڑھن واسطے دور دراز کو بچے آئے وجہ انہوں کو وقتاً فوقتاً صدا آؤ بے سارے گھر دے اندر آؤ انہوں کو گھن آ کے روٹی کھواؤ. مزدوری نہ کرو بے قرآن پڑھو تو روٹی دے سوں، قرآن پڑھو تو سموسے دے چاہتے شربت نہ آنا. دعوت کرو نہ دی انہوں کو سڈو وہ اللہ دے مہمان ہیں انہوں دی مہمان نوازی کرو. اصل ہے مزدوری نہ کرو انہوں کو بے ختم پڑھسو تو روٹی مل سی. ہاں بھئی مکہ کہ نہیں مکہ کتنا رہ گیا وقت نہ انہوں کو سڈو انہوں دی مہمان نوازی کرو. وقت اللہ دی رحمت بھی آسی، اللہ دی برکت بھی آسی. قرآن آپ پڑھو، برکت والی کتاب ہے. ضروری تو نہیں جو سارا قرآن ختم کراونا ہے. جتنا پڑھ سکتے ہوئے خوشی نال تلفظ نال بہترین کر کے پڑھو. اللہ کو دعا منگو اللہ تعالیٰ برکت عطا فرمائے. یہ برکت والی کتاب ہے. اللہ اکبر. فرمایا انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا. جیرے لے کھانا کھواؤ نہ کہہ گوں تو بات اے امید ہی نہ رکھی کرو کسے کو جزاک اللہ کی شکریہ دی امید ہی نہ رکھو. اللہ تعالیٰ فرمائے اللہ دی انما نطعمکم لوجہ اللہ آکھا کرو کہ اللہ تیری رضا واسطے کھوایا سے تو ساری مراد پوری کر. انہوں کو نہ آکھو بے جو جزاک اللہ آکھو تو شکریہ آکھو. اللہ اکبر. اللہ کریم فرمائے المبارکن بڑی برکت والی کتاب ہے. او میں اللہ کریم رسنا تو سا جو ہر ویلے آدھے وے یا اللہ رحم کر یا اللہ رحم کر. فرمایا رحم کی میں تیسی فتبعو قرآن دے اتباع کرو واتقو تے میں اللہ کل ڈر دے رہو تقوی اختیار کرو رہاں دے
تے نتیجہ کے نکسی فرمایا لعلکم ترحمون، اگر تساں قرآن دی اتباع شروع کر دیو، ہر مسئلے دے اندر قرآن دی اتباع کرو، عقیدے دی لوڑ پوے تا قرآن، عمل دی لوڑ پوے تا قرآن، فرمایا جیرا مسئلہ گولنا انہیں قرآن کو رہنمائی حاصل کرو، واتقو کہندے تو ظلم زیادتی نہ کرو، اللہ کو ڈردے رہو، لعلکم ترحمون، وات اللہ دیا رحمتا نازل تھی سن، رحمت تھی سی توت آزادی مل سی نا، اللہ دی رحمت تھی سی، اللہ رحم کرے سی تو جہنم کو آزاد کر کے جنت بھیجی سی۔ اس واسطے حقیقی آزادی اے ہے جو بندہ قرآن دی اتباع کرے، قرآن کو گرو سکھے، جو کیویں اساں حقیقت دے اندر آزاد تھی سوں، چاند جی واراں دی زندگی پتہ نہیں تو اٹھ دے بھی ہے کہ نہیں ہیں جی، آنکھ جھپکن دی برابر دیر دی پتہ کونی بھئی آنکھ جھپکا سکدے ہیں یا نہیں، اے ہیلا نہیں جو بھئی بڈھے تھی سوں تے بیمار تھی سوں تے بات نا دے دے پہوے کہ لوگ کیویں فوت تھی نے پہ، اللہ تعالیٰ مرن کو پہلے مرن دی تیاری دی توفیق چا دے وے جی، اوکھا مقام ہے جی۔ فرمایا اگر اللہ دے رحمت دے امیدوار بن دے وے ود اے گر یاد رکھو کیرا قرآن دی اتباع کرو تے تقوی اختیار کرو ود اللہ دیا رحمتہ نازل تھی سن، یہ جرا آدھے وے نا اللہ رحم کر، فرمایا میں اللہ رحم ضرور کرے ساں لیکن میں اللہ دے دسے قانون دے مطابق زندگی گزارو۔ اللہ اکبر، اللہ دی رحمت کیویں آسی، سورت دنا سورہ اعراف ہے جی، نامہ پارا آیت نمبر 204، اللہ کریم فرمائن اگر تو سچ دے وے کہ میں اللہ دیاں رحمتہ نازل تھی میں اللہ دیاں رحمتہ نازل تھی او میں اللہ کریم تو کوئی کا ادب سکھینا جیرے لے تو ساں با ادب بن ویسو ات اللہ دیاں رحمتہ نازل تھی لگ ویسے، آیت نمبر 204 سورہ انفال نامہ پارا، وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ، فرمایا جس وقت پڑھا ونجے تھوڑے سامنے اللہ دا قرآن، فَاسْتَمِعُوا لَهُ، خوب کن لا کے توجہ دینال سنا کرو قرآن کو، وَأَنصِتُوا، تے چوپ رہ کرو، الایا نہ کرو جیرے لے اللہ دا کلام پڑھی دا پیوے، فرمایا ہاں جیرے لے قرآن خاموش تھی کہ سن سو، کان لا کے سن سو، نتیجہ کے لعلکم ترحمون، اللہ دیاں رحمتہ نازل تھی سن توڑے دے، یہ قرآن دا ادب سکھا دیتا کہ قرآن دا ادب کرو، اللہ دی رحمت تھی سی، جنہیں اللہ دی رحمت تھی گئی و جہنم کل بچ کے جنت والے بان ویسو حقیقی آزادی مل ویسی، اللہ قرآن دا ادب عطا فرماوے۔ لمحہ فکری ہے جی، رمضان المبارک دے اندر ہے نوجوان طبقہ قاری صاحب قرآن دی تلاوت کریں دے پین تے اے بیٹھیں جی گپا مریں دے بیٹھیں نوجوان پیچھے تے جیرے لے قاری صاحب رکوع تے ویسے انہوں بھاج کے رکوع نارال ویسے، فرض نماز دے اندر بھی قاری صاحب جی تلاوت کریں دے پین تے پیچھو گپا مریں دے کھڑو تے ٹوٹیاں تے بہ کے وضو خانے تے بہ کے گپا مریں دے پین، میرے بھائیو قرآن دی بے ادبی ہے تے جیلے بندہ قرآن دی بے ادبی کرے سی وقت اللہ دی رحمت نہیں اللہ دی ناراضگی تے اللہ دا غضب نازل تھی سی، تو اس واسطے جیلے قرآن پڑھا ونجے عام لوگوں دی عادت ہے جی فجر کو دکان تے جو ویسے قرآن لا رکھ سین فت گاہ کنال کھڑو تن جی گاہ کی اٹینڈ تھی دے پین دکان دیا صفائیاں بھی تھی دے پین، فرمایا قرآن جیلے پڑھا ونجے کان لا کے توجہ نال سنو، چپ کر کے سنو، الاؤ نہیں وقت تھوڑے اتے رحم تھی سی، اللہ تعالیٰ قرآن دا ادب چا نصیب فرماوے۔ اللہ دے رحمت دے امیدوارو، فرمایا رحمت تاں آسی اللہ کریم دی جیرے لے تسا قرآن دا ادب کرن والے بن ویسو، بڑے گر دسے اللہ نے کہ میری رحمت کی میں آسی، سورت دنا سورہ نور جی 18واں پارہ، اللہ کریم فرمائن کہ تسا میری رحمت دے امیدوار بنے کھڑوتے وے کہ اللہ کریم دی رحمت آ بنے، فرمایا آؤ میں اللہ دی رحمت آسی لیکن حکم کرو، سورت دنا سورہ نور 18واں پارہ آیت نمبر 56، اللہ کریم فرمائن وَأَقِيمُوا الصَّلَاةَ، نماز قائم کرن والے بن ونجو،
نماز قائم کرن والے بن ونجو نماز تے آؤ صحیح وضو کرو خشوع و خضوع دے نال اللہ دے سامنے کھڑے ہو کے نماز پڑھو اللہ دے پاک پیغمبر فرمائے عبادت ایویں کرو کا انکا تراہو گویا کہ تسا اللہ کو سامنے دے پاوے کہ اللہ سامنے ادب احترام نہ رکھنا اگر اے کونی فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ بات اے عقیدہ رکھا کرو اپنے دل دماغ کہ چلو اللہ کو اسا نہ دے پے اللہ تسا کو دے دا پیا نماز خشوع خضوع نال ہاتھ نہیں ہلاونے ہیں جی اسا نماز دے کھڑنے سیٹنگ شروع کر دینے ٹوپی جڑ دی پئیے کپڑے جڑ دے پین استری خراب نہ تھی وے ایویں جو بھئی نماز دے کھڑوتے ہیں یا پتہ نہیں کھیڑ وچ کھڑوتے ہیں فرمایا نماز قائم کرن والے بن ونجو خشوع و خضوع دے نال نماز پڑھو دوجے نمبر دے فرمایا وا آتوا الزکاۃ اگر چاہندے وے کہ اللہ دیاں رحمتاں نازل ہوویں تو اللہ نے جڑا مال دتا ہے او مال چو اللہ دے ناں تے غریباں تے خرچ کرو او تھوڑا نہیں جرا زکات بندا پیا سال گزرن تے حساب کر کے غریباں کو دیو واطیعوا الرسول تے اللہ دے پیغمبر دیاں سنتاں تے عمل کرن والے بن ونجو اے ترے کم تسا چکرو لعلکم ترحمون اللہ دیاں رحمتاں نازل شروع تھی ویسن رحمتاں نازل تھی ونا شروع تھی ویسن نماز قائم کرو اور زکات ادا کرو پیغمبر علیہ السلام دی سنت عمل کرو وات اللہ دی رحمت دیکھو کی میں آندی ہے اللہ اکبر اللہ اکبر فرمایا اللہ دی رحمت ضرور آسی سورت دنا سورہ نمل شریفہ یہ ساری چیزیں یاد رکھنی ہیں کہ اللہ دی رحمت کی میں آسی وقت خلاصہ میں انشاءاللہ عرض کرے نا سورت دنا سورہ نمل شریفہ آیت دا نمبر 46 حضرت صالح علیہ السلام اپنی قوم کو فرمائیں اے میری قوم والو لِمَ تَسْتَعْجِلُونَ بِالسَّيِّئَةِ کیوں جلدی کریں دے پیوے تو سنال برائی دے حضرت صالح علیہ السلام نے مسئلہ توحید سمجھایا اکھے وائن عذاب گھننا نہ منے دے فرمایا کیوں عذاب دی جلدی کریں دے برائی واسطے کیوں جلدی کریں دے قبل الحسنہ اچھائی تو پہلے اچھائی دی امید رکھو اللہ دی رحمت دی امید رکھو اللہ ایسا حال بھی کچھ ہی میں بڑھ چکا ہے جنہیں لے کوئی اوکھا وقت آوے تا آدھیں با اللہ میں کوئی تھی مار چاند استغفر اللہ سونے لوگوں کو اوکھا وقت آونے کوئی مجبوری پریشانی با میں تو ہوں نہ اولاد کو ماں پیو پلوتے دین دل دکھاوے نا اولاد آدھیں ٹرک تلو آوے یہ کو لازے دی پووے ماما آدھیں تے پیو ماں دی دعا بھی قبول ہے اللہ دے دربار تے بد دعا بھی قبول ہے اپنی اولاد کو بد دعا نہ دیو اپنی اولاد کو دعا دیو جتا غصہ آکھو اللہ ای کو ہدایت چاہتا فرما ای کو ماری اکھیاں دا ٹھنڈک چا بنا تے بعض دفعہ وقت اوہ تھی ویندے قبولیت دی گھڑی ہوئے تے فوراں اوہ تھی ونجے اولاد مار ونجے ایکسیڈنٹ نال مار ونجے وقت بندہ پچھتان دے بھائی میں بد دعا دیتی لِمَ تَسْتَعْجِلُونَ بِالسَّيِّئَةِ کیوں جلدی کریں دے تو سنال برائی دے قبل الحسنہ نیکی تو پہلے فرمایا لَوْلَا تَسْتَغْفِرُونَ اللَّهِ تے تُسا اللہ کو استغفار کیوں نہیں وے کریں دے استغفار کرو توات اگر استغفار فائدہ کیا رہتی سی فرمایا فائدہ بہوں تھی سی سورت دنا سورہ نوح فرمایا حضرت نوح علیہ السلام اپنی قوم والا کو مسئلہ پہ سمجھانے فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا حضرت نوح علیہ السلام فرمانے میں اپنی قوم والا کو آکھا کہ بخشش منگو اپنے اللہ کول استغفار کرو اپنے اللہ کول ہیں جی گناہ دی معافی منگو اپنے رب کول انہو کانا غفارا پانچ انعام تے پانچ رحمتا اللہ کریم کرے سی ایک استغفار نال پڑھا کرو ہر ویلے استغفر اللہ کوئی ٹائم نہیں لگتا اللہ دے پاک پیغمبر نے مبارک لیتی ہے جی بندہ فرمایا توبا لمن وجد فی صحیفتی استغفارا کثیرا مبارک ہوئے اون بندے کو جاندے نام اعمال دے اندر استغفار بہت زیادہ ہوئے اللہ تعالیٰ اسا کو زیادہ تو زیادہ استغفار کرنے والا بنا
اللہ کو معافی منگنی، استغفر اللہ، اللہ میری غلطیاں معاف کر، میری یہ کمیاں تے کوتاہیاں معاف کر، یا اللہ میں تیرے کو معافی منگنا شرمندہ، اللہ تعالیٰ بہت خوش تھی نے۔ فرمایا اگر اللہ کو استغفار کرے سو پہلی رحمت اے ہے جو اللہ گناہاں کو دھو دے سی، گناہاں کو مٹا دے سی۔ دوجے نمبر دے فرمایا یرسل السماء علیکم مدرارا، اللہ کریم آسمان کو تھوڑے ہوتے موسلا دھار وسے سی، یعنی رحمت دیاں بارشاں سن، فیدے والیاں بارشاں سن، نقصان والیاں اور تو نقصان والیاں بارشاں شروع ہوئی نا، فیدے والیاں بارشاں تا آسن۔ فرمایا جیرے تساں اللہ کو اپنے گناہاں دی معافی منگسو۔ تیجے نمبر دے فرمایا وَيُمْدِدُكُمْ بِأَمْوَالٍ، تے مدد کرے سی اللہ تعالیٰ، تقویت دے سی تو کو نال مال دے، استغفار کرن نال اللہ رزق ودھیں دے، استغفار کرن نال رزق اللہ کریم ودھیں دے۔ وَبَنِينَ، تے اولاد دے اندر برکت آندی، اولاد نیک صالح مطیع فرمانبردار تھی دیئے۔ پنجویں نمبر دے فرمایا وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا، تے پنجواں انعام تے رحمت اللہ دی استغفار کرن والا تے اے ہو سی جو اللہ کریم انہاں دے کھیتی باڑی دے اندر برکتاں عطا فرمیسی۔ لولا تستغفرون، اللہ فرمایا کیوں استغفار نہیں کریں دے؟ اچھا اگر بندہ استغفار کرے تو نتیجہ فرمایا لعلکم ترحمون، اللہ کریم دیاں رحمتاں نازل تھینیاں، استغفار کرن نال اللہ دیاں رحمتاں نازل تھینیاں، تے اللہ دی رحمت دا بڑے آخری حوالہ میں تو کہوں سنا چھوڑا، اے ضروری حوالہ ہے۔ سورت دنا سورت الحجرات 26 سپارہ آیت نمبر 10، اللہ کریم فرمائیں انما المؤمنون اخوہ، اے مومن آپس دے اندر دینی رشتے دی وجہ تو بھرا ہین، کون ہین؟ بھرا ہین مومن آپس دے اندر۔ فرمایا فاصلحوا بین اخویکم، پس صلح کرا گی دی کرو درمیان بھراواں اپنا دے۔ فرمایا پہلے تا اے ہے جو ہک مومن دوجے مومن دا احترام لازم رکھے، جو جھگڑا تھی وہی نہیں۔ دوجے نمبر دے فرمایا اگر جھگڑا کتھیں بے احترامی تھی ونجے تر ہک مومن دوجے کو معاف کر دے وے۔ تیجے نمبر دے فرمایا ہاں اگر رولا بہوں ودھ گیا ہے مومن بھراواں دا مسلماناں دا آپس دے اندر رولا بہوں زیادہ تھی گیا تا فرمایا وقت تھوڑا حق بنتا ہے معاشرے چراون والے مسلمانوں، اصلحوا بین اخویکم، اپنے بھراواں دی صلح چا کرے کرو، میاں بیوی دا جھگڑو وے صلح کرو، دوست دا دوست نال جھگڑو ہوئے صلح کرو، محلے دار دا محلے دار نال رولو ہوئے جھگڑا کرو، ہک دا دوجے نال جھگڑا تے رولو ہوئے، فرمایا انہ دی صلح چا کرو۔ سڑک کے حال ہے جی، اپنے حال تے بھی نظر کرنا ہے۔ دو بندہ دا آپس اختلاف ہے نا، سمجھ کیا دیں وہ فلانا تا اتھا بیٹھا ہے نا تیرے بارے ایویں آدھا پیا ہے، بات اے وڈو چار گالیاں کر رہی سی، اچھا میرے خلاف ہی میں آکس میں وقت مقدائیں دے نال اے دو چار سخت گالیاں کرے سی نا، اے وان کے اتھا آکسی یارا او تا آدھے میں دی ایسی تیسی کر دے ساں، اے لڑے سی زیادہ، میاں کو بیوی دے خلاف، بیوی کو میاں دے خلاف، ہیں جی ایک دوست کو دوجے دوست دے خلاف، اللہ فرمانے نے کام نہ کرو، اللہ دی ناراضگی تے اللہ دا غضب تھوڑے ہوتے نازل تھی سی۔ فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ، اے میرا اللہ کریم اگر اساں صلح کراون لگ ونجوں تب وات فرمایا وَاتَّقُوا اللَّهَ، اللہ کو ڈر دے روائے، ہاں جی دشمنیاں ہگڑو جے دیاں نہ پوائے بلکہ صلح کروائے، تا نتیجہ کہ لعلکم ترحمون، اللہ کریم دیاں رحمتہ نازل۔ خلاصہ پیا بیان کرے نا کہ اللہ دیاں رحمتہ کدا نازل تھی سن، فرمایا جیرا بندہ اللہ دے نا تے خرچ کرن والا ہوئے، غصے کو پی ونجن والا ہوئے، لوگاں کو معاف کرن والا ہوئے، قرآن دی اتباع کرن والا ہوئے، تقوی اختیار کرن والا ہوئے، نماز قائم کرن والا ہوئے، زکاة ادا کرن والا ہوئے، پیغمبر دی شریعت دی اتباع کرن والا ہوئے، ایک دو بھراواں دی آپس دے اندر صلح کرواون والا ہوئے، فرمائے اے کم تو سچا کرو تے اللہ دیاں رحمتاں نازل تھیونا شروع تھی ویسے جیرے لے رحمت تھی گئی تبت آزادی مل ویسی، حقیقی آزادی جہنم دی آزادی۔ دعا کرو اللہ تعالیٰ سا کو جہنم کو آزادی دا پروانہ چا نصیب فرماوے تے جنت دا حقدار بناوے۔
وآخر دعوانا الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم إنا نسألك إيمانا كاملا ويقينا صادقا ورزقا واسعا وقلبا خاشعا ولسانا ذاكرا شاكرا وتوبة نصوحا وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة ورحمة بعد الموت والعفو عند الحساب والفوز بالجنة والنجاة من النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله على النبي الكريم محمد وآله وأصحابه أجمعين آمين برحمتك يا أرحم الراحمين.